کریم ہو یا کمالِ آنکھِ حلیم ہو یا کمالِ جدا ملی کوئی نہیں او ملیا لالِ جدا ملی کوئی نہیں او ملیا لالِ جڑا سب تو سونے اونوں لے کے آئیاں اونوں لے کے آئیاں حلیم ہو یا کمالے جدا ملی کوئی نہیں او ملیا لالے احتیاط چکنا ہے جڑا سب تو سونے اونوں لے کے آئیاں اونوں لے کے آئیاں آنکھیں حلیم ہو یا کمالے آنکھیں حلیم اماں حلیمہ دا پہلا شعر پڑھن لگا اماں کہن لگیاں ہسدا تے ہوندی سجری سویرے بھائی تہاڈی بھی کیا بات ہسدا تے ہوندی سجری سویرے اوتھوں چن چومے دا جتھے رکھدا پیرے اوتھوں چن چومے دا جتھے رکھدا پیرے جڑا سب تو سونے اونوں لے کے اونوں لے کے آئیاں آنکھیں حلیم ہویا کمالے جدا ملی کوئی نہیں اسے تہاڈے شعر آیا اماں حلیمہ دے گھر صرف حضور ہی نہیں اماں دے ذاتی بچے بھی سن اماں دی ذاتی اولاد بھی سی ایک کڑائی کر گل وچ ہاں اماں دی ذاتی بچے بھی سن حضور دے جان تو بعد تعداد اور ہو گئی تے اماں کی کہن لگیاں اس وچ تے سکیاں وچ ونڈن کیتی اس وچ تے سکیاں وچ ونڈن کیتی اینوں سون لگیاں کدی کنڈن کیتی اینوں سون لگیاں کدی کنڈن کیتی جڑا سب تو سونے اونوں لے کے اچھا دو شعر میں پڑھ لے کی حکم ہے تیسرا پڑھ دیں اللہ خیر کرے تھوڑی سبحان اللہ پتہ لگتا ہے بھی میں پڑھ دینا چاہیے اگلا شعر بڑے طلبگاری نہ سنا ہوں میں کدی ویسے تو ویسے بھی جڑی تڑپ نہ سنی جاوے گا وہ مزہ ککھ رہا ہے بھوک نہ بندے تو میں یار روٹی کھا لے تو انہوں نہیں بھوک تو ایویں تو رکھ دو تو کیوں نے کھانی تو بھوک لگے گا ایک ہور پلیٹ لیا ایک ہور پاڑ کے تو آ گیا شعر اما اپنا لال تے وکھا اے پڑوس دی بیبیاں نے کیا اے انہاں دا مطلب کی ہے مطلب اے لال ویکھی تے سی بھی ساڈے سونے نے کی انہاں دا سونا ہے پھر اما نے کی کیا پہلے حال کی سن ہن حال کی نے پہلے حال کی سن ہن حال کی نے میرے لال اگے تواڈے لال کی نے میرے لال اگے تواڈے لال کی نے جڑا سب تو سونے اونوں لے کے آئی اونوں لے کے آئی ہاں آنکھیں حلیمہ ہویا کمالے آنکھیں حلیمہ ہویا کمالے جدا ملی کوئی نہیں او ملے مکتا سننا ذرا ادا مکتا سننا لیکن جڑے جوان بیٹھے نے انہاں نوں گل میری ہے ہو سکدا تہانوں اٹھ کے سبحان اللہ کہنی پے جائے بڈھا نوں اجازت ہے وہ جتھے مرضی بیٹھے رہن لیکن نوجواناں نوں ہو سکدا ہے اٹھنا پے جائے جدوں میرے ہاتھ دا اشارہ انج بھی ہوئے سمجھو میں محسوس ہوئے گا کہ تسی واقعی سمجھ گئے میں کیوں کہنا کی چاہنا میں کدی اج تک بندے کھڑے نہیں کیتے سراں لیکن پتہ نہیں شعر ہی ایسا مینوں کہنا پے گیا ورنہ میں کدی میری عادت نہیں پے میں محفل وہ میرا کام ہی نہیں پر پھر بھی تہانوں چھٹی بیٹھے رہو دل کرے کھڑے ہونا پر یہ تہاڈی ہن ظرف تے حاصل رہیا کہ تو جو ہوے اماں کہن لگیاں سکھ دین و حاکم اللہ ملایا ہے سکھ دین و حاکم
اللہ ملائے اونوں لکھ سلام، جسمان جائے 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 جڑا سب تو سونے اونوں لے کے آئیاں، اونوں لے کے آئیاں۔ اس ماں نو جنہاں نے کھلو کے سلام کیتا انہاں نو اس ماں دے صدقے بہ جاؤ، اس ماں دے صدقے بہ جاؤ۔ جنہاں نے حضور دی ماں نو کھڑے ہو کے سلام کیتا، اونوں لکھ سلام، جسمان جائے اونوں لکھ سلام، جسمان جائے جڑا سب تو سونے اونوں لے کے آئیاں، اونوں لے کے آئیاں۔